بسم اللہ الرحمن الرحیم وداعیا إلى الله بإذنه وسراجا منيرا إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي اللهم رب زدني علما اللهم اجعلنا مباركا أينما كنا أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم لقد من الله على المؤمنين إذ بعث فيهم رسولا من أنفسهم يتلو عليهم آياته ويزكيهم ويعلمهم الكتاب والحكمة وإن كانوا من قبل لفي ضلال مبين جو اصول قرآن نے دسیائے نئی اصول کوئی ایسی اصول ورگا چند جنہ میں بھاوے حسین ہوئے نہیں دے آقا دے قدماں دی دھول ورگا تے لکھاں پڑھ جائے ماما جگانے اندر کسی پت نہیں جایا
ورگا 1 لکھ تے کئی ہزار وچوں نہیں رسول کوئی ساڈے رسول ورگا. ہر قسم دی حمد و ثنا تعریفات کبریائی بڑائی تنہائی شہنشاہی بادشاہی اللہ وحدہ لا شریک دی ذات پاک واسطے خاص. درود و سلام سیدنا و امامنا جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تھی. زیوکار معزز سامعین و سامعات، اللہ تعالیٰ دا بہت شکر ہے کچھ مالک نے اپنی رحمت اور توفیق خاص نال اس عظیم بزم دے اندر عظیم الشان 2 روزہ سالانہ اہل حدیث کانفرنس دے اندر سانو سارے جمع ہون دی توفیق عطا فرمائی. میری دعا ہے جن احباب نے اج دی اس عظیم الشان پروگرام دا کانفرنس دا اہتمام کیتا، انتظامات فرمائے، تعاون کیتا، اللہ تعالیٰ سب دیاں محنتاں کوشاں کاوشاں اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرمائے. مولانا حکیم احسان الحق صاحب، برادر محترم مولانا ابتسام الحق صاحب، دیگر جنہاں دے رفقاء احباب جماعت، اللہ تعالیٰ سب دیاں کاوشاں اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرمائے. میرے تو قبل ماشاءاللہ خطیب پاکستان للکار شہید حضرت مولانا قاری محمد اسماعیل عتیق صاحب حفظہ اللہ اور دیگر علماء کرام، خطباء اعظام، مقررین، نعت خواں حضرات و صاحبان بل ہم کلام ہو چکے. میں قرآن پاک دی ایک آیا مبارکہ تو احباب دے سامنے تلاوت کرن دی سعادت حاصل کی تھی. ربیع الاول دی آج مغرب دے بعد 2 تاریخ ہو گئی. اس مہینے دے اندر اہل سنت بریلوی، اہل سنت دیوبندی، اہل حدیث بلکہ تمام مسلمان نبی پاک علیہ الصلوۃ والسلام دے نال اپنے اپنے انداز نال محبت دا اظہار کر دیں. کسی دی محبت دا انداز جھنڈیاں لگا لیندے، کسی دی محبت دا انداز بازار سجا لیندے، کسی دی محبت دا انداز لائٹاں لگا لیندے، کسی دی محبت دا انداز کہ سال دے بعد 12 دنوں دے اندر محفل میلاد کرا لیندے، کسی دی محبت دا انداز محفل نعت کروا لیندے، کسی دی محبت دا انداز سیرت النبی صلی اللہ علیہ وسلم دا جلسہ کرا لیندے. کیا صرف جلسہ کرا لینا، محفل میلاد کرا لینا، محفل نعت کرا لینا یا بازار سجا لینا، چنڈیاں لگا لینا، لائٹنگ کر لینا، یہ کوئی محبت ہے؟ حضرات قطعاً نہیں. محبت اس بات کا نام ہے کہ جدو ربیع الاول دا مہینہ آئے مسلمان نو نئے سرے تو اپنی زندگی تے غور کرنا چاہیے کہ میں گزشتہ سال کے اندر نبی پاک کی سنت کے مطابق کتنی کو زندگی گزاری. مسلمان کی محبت کا معیار جلسے نہیں، مسلمان کی محبت کا معیار محفل نعت نہیں، مسلمان کی محبت کا معیار چڈیاں لائٹاں تے بازار کی سجاوٹ نہیں. مسلمان کی محبت کا معیار ہے کہ مسلمان دی فجر کے اندر نبی پاک دی محبت نظر آنی چاہیے. مسلمان دی محبت کے اندر، مسلمان دی زندگی کے اندر، ظہر کے اندر نبی پاک دی محبت نظر آنی چاہیے.
اثر دے اندر، مغرب دے اندر، عشاء دے اندر، تہجد دے اندر، اشراق دے اندر نبی پاک دی محبت نظر آنی چاہیے. نماز جنازہ، نماز عیدین دے اندر نبی پاک دی محبت نظر آنی چاہیے. بچپن دے اندر، لڑکپن دے اندر، جوانی دے اندر، خوشی دے اندر، غمی دے اندر، دکان دے اندر، مکان دے اندر. الغرض مسلمان بازار دے اندر جاندہ پیا ہوئے پتہ لگے محمد عربی دا نوکر تے غلام جا رہے. لیکن افسوس، سخت افسوس، اسی جلسیاں دی حد تک رہ گئے، اسی بازاراں دی حد تک رہ گئے، اسی سجاوٹ دی حد تک رہ گئے، اسی بناوٹ دی حد تک رہ گئے. لیکن ساڈی سیرت تے ساڈے کردار دے اندر نبی پاک دی سیرت دا رنگ نظر نہیں آتا. ہے مسلمان ہے، جدی پشتی مسلمان ہے، لیکن نماز پڑھدا بولو وہ کو سمجھ لگ رہی ہے کہ نہیں؟ ہے مسلمان، نبی پاک دا کلمہ پڑھے لیکن چہرے تے سنت رسول رکھدا. ہے مسلمان دی بیٹی، نبی پاک دا کلمہ پڑھے، باپ بھی مسلمان ہے، ماں بھی مسلمان ہے، داتا بھی مسلمان، داتی بھی مسلمان، نانا بھی مسلمان، نانی بھی مسلمان، لیکن مسلمان دی بیٹی بازار کے اندر بے پردہ ہے. کیسی محبت ہے، کیسا پیار ہے، کیسا نبی پاک علیہ الصلوۃ والسلام نے عقیدت دا اظہار ہے. حضرات عقیدت دا اظہار گلاں نال نہیں کریدا، کردار نال کریدے، سیرت دے نال کریدے. مینوں رب اکبر دی قسم جدوں ساڈی سیرت تے کردار دے اندر نبی پاک دی سیرت دا رنگ ہوندا سی، مدینے دی دھرتی تے خلیفہ دوم حضرت عمر پتھر دا تکیہ بڑھا کے پتیاں تے لیٹے ہویا کردے سن. کیسر و کسرا دے بادشاہ اپنے محلات دے اندر بیٹھ کے کمبیا کرتے. جدوں ساڈی زندگی دے اندر سیرت دا رنگ موجود سی. اج ایٹمی قوت نہ، عسکری قیادت تے اسلحہ بے تحاشا ہے، پھر بھی دشمن جناب پوری طاقت نال، پورے زور نال ساڈے تے حملہ آور ہو چکی ہے. آئیے رات ربیع الاول دا پیغام سنیے. میں قرآن پاک دی جڑی آیا مبارکہ پڑھیے، اے دے اندر نبی پاک دی عظمت بھی ہے، سونے دی آمد دا مقصد بھی انشاءاللہ. بس ترجمہ سنا کے تواڈے کول اجازت چاہنی. آواز تھوڑی صاف کرو، شور نہ ہے بھائی جان، شور نہ، آواز صاف کرو، سمجھ لگنی چاہیے. توجہ کرنا، اللہ دا قرآن سماعت فرمانا. حبیب کبریا جناب محمد صلی اللہ 12:15 ہو گئے نے تے تواڈے بھی 12 ہو گئے. ذرا بولو صلی اللہ، سارے پڑھو صلی اللہ علیہ وسلم. جڑا بندہ نبی پاک تے ایک باری درود پاک پڑھدا ہے، اللہ 10 رحمتاں دا نزول فرماندا ہے، 10 گناہ معاف ہو جاندے نے، 10 درجات بلند ہو جاندے نے. تے ہن تے اللہ دی رحمت دی بڑی اس ضرورت ہے، مہنگائی بڑی ہو گئی ہے. 35-40 روپے کلو آٹا جڑا ملدا سی وہ 100 دے لاگے چلا گیا ہے. پٹرول 125-27 روپے ہو گیا ہے، اور چینی ماشاءاللہ 100 کراس کر گئی ہے. تے گیہوں 350 نو کراس کر گئے. اوے اللہ دی رحمت چاہیے، ہاتھ کھڑے کرو ہاں ماشاءاللہ جنہاں نے اللہ سونے انہاں دیاں جھوڑیاں اپنی رحمت نال بھر دے. اللہ اس مہنگائی بے روزگاری تو جان چھڑا دے. اللہ نبی پاک دا نام آئے ذرا محبت اظہار کرے. آڈے میری تواڈی پہلی ملاقات مرجال دے اندر، ویسے تے ضلع نارووال دے اندر کئی ایسے چہرے نے جڑے میرے نظر آ رہے ہیں، تکدے رہیدا ہے، ویندے رہیدا ہے. ایتھے مرجال دے اندر پہلی ملاقات ہے، ذرا محبت اظہار کرنا ہے. حبیب کبریا جناب محمد صلی اللہ علیہ وسلم. اللہ تعالیٰ نے نبی پاک علیہ السلام دے سینہ پاک دے قرآن پاک نازل فرمایا. فرمایا لقد من اللہ علی المؤمنین اذ بعث فیہم رسولا من انفسہم یتلو علیہم آیاتہ ویزکیہم ویعلمہم الکتاب والحکمہ وَإِن كَانُوا مِن قَبْلُ لَفِي ضَلَالٍ مُبِينٍ.
ماشاءاللہ اہلاً سہلاً مرحبا سرمایہ جماعت خطیب پاکستان بلبل قرآن قاری قرآن حضرت قاری محمد یاسین بلوچ صاحب حافظہ اللہ ساڈے بڑے تشریف لائے نے ہن میں انشاءاللہ بالکل مختصر گفتگو کرنی قاری صاحب آ گئے چودھری منور کالو صاحب بھی تشریف لے آئے میرے بڑے بھائی حاجی عبد الرحمان کالو صاحب ماشاءاللہ وہ بھی تشریف لائے دیگر چکوک تو احباب آئے نے اللہ سب دا آنا مل بیٹھنا اپنی بارگاہ کے اندر قبول و منظور فرمائے قاری صاحب کی زیارت کرو تے توجہ میرے وال کرو حبیب کبریا جناب محمد صلی اللہ علیہ وسلم جو چار باتاں محبتیاں کریے سونا لال گلی ماندا پیارا لال گلی ماندا سونا لال گلی ماندا پیارا لال گلی ماندا مکے دا یتیم آیا بڑھ کے غم خار یتیماں دا سونا اللہ ادھے کو بولے ذرا سارے محبت نال سجا خچو کے کو سبحان اللہ سونا لال گلی ماندا پیارا لال گلی ماندا سونا لال گلی ماندا پیارا لال گلی ماندا مکے دا یتیم آیا بڑھ کے غم خار یتیماں دا سونا لال گلی ماندا مٹھڑی بولی مشک پسینہ سونے کنے رخ سارے ختم نبوت والی رب نے سار تے رکھی دستارے فلکاں تیرا پی سدیا آجا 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 ہووے بیل کریماں دا سونا لال گلی ماندا پیارا ایک باری ذرا بینال مل کے پڑھو ذرا بہار آ جائے تاکہ بڑی سستی بھی اتر جائے واٹا بھی نہ نبی پاک دے ناد خانہ تندرا دے سونا لال سنگڑ دی لوڑ کوئی ذرا گاج بج کے محبت نال پڑھو سونا لال جڑے لوگ کہتے ہیں وہابی نات نہیں پڑھتے آج سارے پڑھ کے وقا دے پتہ لگ جائے جتنے بیٹھے نے سارے نبی پاک دے نات خاں بیٹھے نے سونا لال سارے بولو ذرا گج کے بولو سنگن دی لوڑ کوئی نہیں سنگیا کرو گالا کڈن لگیا جگتا مار لگیا فلماں ویکھن لگیا ڈرامے ویکھن لگیا نبی پاک دی نات پڑھ لگیا کدی سنگے سونا لال گلی ماندا پیارا لال گلی ماندا مکے دا یتیم آیا بڑھ کے غم خار یتیماں دا سونا لال گلی ماندا اور بڑا پیار والا جملہ ہاتھ ید اللہ نشرا سینہ سونی پاک کی پیشانی تک کے مکھڑا سونے نبی دا ہوئی دنیا دیوانی جس دے نام اندر وکیرا دس جوڑ دومی ماندا سونا لال گلی ماندا اللہ دا قرآن کی اعلان کر رہے فرمایا اعوذ باللہ من الشیطان الرجیم لقد من اللہ علی المؤمنین اذ بعث فیہم رسولا من انفسهم يتلو عليهم آياته ويزكيهم ويعلمهم الكتاب والحكمة وإن كانوا من قبل لفي ضلال مبين اللہ
میں قربان جاواں فرمایا کائنات دے لوگوں تحقیق اسی احسان کیتا لقد من اللہ علی المؤمنین فرمایا مومناں تے احسان کیتا اس ٹبر دا ترجمہ کریے بات لمبی ہو جائے گی اللہ تعالیٰ دے احسان بڑے نے لیکن کائنات دے رب نے کوئی احسان دا ذکر نہیں فرمایا لیکن جدو نبی پاک علیہ الصلوۃ والسلام دی ذات پاک دا تذکرہ فرمایا فرمایا اس باس فیہم رسولا فرمایا مومنو اساں تواڈے تے احسان کیتا ہے اپنا رسول مبعوث کر کے اللہ سونے مرجان والے سوال کر دے رہے کنے دا رسول اللہ کیتا رسول دے اور بھی بڑے آئے نے اللہ فرماتے نے وما ارسلناک الا رحمۃ للعالمین فرمایا ایسا رسول عطا کیتا ہے جڑا جہانہ دی رحمت بنا دیتے اللہ اور کی ذات عطا کیتا ساڈے رسول فرمایا قل یا ایھا الناس انی رسول اللہ علیکم جمیعا فرمایا سونیا کائنات دے لوگاں اعلان کر دیو میں تہاڈا ساریاں دا رسول بن کے آیا پہلے رسول آئے کوئی کسے بستی دا رسول بن کے آیا کوئی کسے علاقے دا رسول بن کے آیا کوئی کسے قوم تے قبیلے تے ریاست دا رسول بن کے آیا کوئی کسے قوم تے ملک دا رسول بن کے آیا ساڈا رسول بن کے آیا ساری کائنات دے واسطے رسول بن کے آیا اللہ سنیا جڑا سانو رسول عطا کیتا ہے اودا اور ذات کیا ہے فرمایا انا ارسلناک شاہدا و مبشرا و نذیرا کہ اللہ فرماتے ہیں فرمایا لقد رسول من انفسکم عزیز علیہ ما عنتم حریص علیکم بالمؤمنین رؤوف رحیم اللہ میں قربان جاوا میرے پیغمبر صلوات و سلام دی عظمت لفظ رسالت اللہ اکبر اللہ کائنات دے لوگوں اللہ نے بڑے رسول بھیجے نے لیکن ساڈے رسول دا اعزاز دے اللہ فرماتے ہیں ما کان محمد ابا احد من رجالکم ولکن رسول اللہ وخاتم النبیین پہلے رسول آئے رسالت لے کے آئے پہلے نبی آئے نبوت لے کے آئے ساڈا رسول آیا ختم رسالت لے کے آیا ختم نبوت لے کے آیا اللہ اکبر اللہ اللہ فرماتے ہیں لقد من اللہ علی المؤمنین اذ بعث فیہم رسولا اساں احسان کیتے اپنا رسول بھیج کر کے مومناں دے اللہ اکبر اللہ اللہ کی تیرا رسول آئے تے کیسا آئے کیسی ہستی ہے کیسا قصب نسب ہے آسمان نہ پوائے یا زمین والے اندر فرمایا رسول من انفسکم ساڈا رسول آیا تواڈے وچوں آیا ہے اللہ اکبر اللہ دلیل دے طور تے مسلم دی روایت پیش کرنا چاہنا حضرت واصلہ بن اسقر رضی اللہ تعالی کو بیان کر دے رہے رحمت کائنات نے فرمایا آپ فرماتے ہیں اللہ تعالی نے حضرت اسماعیل علیہ السلام کی غلام دے دو بنی کنعان دا انتخاب فرمایا بنی کنعان دے دو اللہ تعالی نے قریش کا انتخاب فرمایا قریش دے دو اللہ نے بنی ہاشم کا انتخاب فرمایا اور بنی ہاشم دے دو رب تعالی نے میں محمد انتخاب فرمایا رسول من انفسکم اور باتیں دا کو ترجمہ سمجھے کہ وہابی کہتے ہیں نبی پاک ساڈے ورگے معاذ اللہ سی بالکل نہیں کہتے اسی کہنے ہاں نبی پاک بشر نے ہے انسان نے لیکن کائنات دے لوگ سارے انسان میرے پیغمبر تو تھلے ستے زمینہ میرے پیغمبر تو تھلے ستے آسمان میرے پیغمبر تو تھلے اندہ سدرۃ المنتہی اندہ خال
جنت المأوا سارا جگ میرے پیغمبر دے قدماں دے تھلے صرف عرشاں والا رب میرے پیغمبر بولتے اللہ اکبر لا رسول من انفسکم اے میرے پیغمبر بشر لیکن بشراں دے سردار بن کے آئے اے میرے پیغمبر انسان سب تو افضل انسان بن کے آئے سب تو افضل انسان تے بشر بن کے آئے ایڈی عظمت لے کے آئے ایڈی شان لے کے آئے اللہ کی قسم نوری میرے محمد دے در دے غلام نے نوری میرے پیغمبر دے در دے غلام نے اللہ اکبر اللہ میرا پیغمبر نبیاں دی سب دا امام تے نوری میرے پیغمبر دے غلام نے پھر کیوں نہ محبت دار کراں بولے انبیاء صفاں وچ ساڈا نبی امام اللہ اللہ تو جو کرنا دھیان کریا جی میں بنو جگانا چاہنا تے دو چار گلاں سنا کے گل مکانا چاہنا وا اللہ اللہ بولے انبیاء صفاں وچ ساڈا نبی امام سب انبیاء صفاں وچ ساڈا نبی امام وہ سب انبیاء تو اونچا میرے آقا دا مقام سارے انبیاء صفاں وچ ساڈا نبی امام فلکاں تے رب نے سدیا مہمان بنیا رب دا جبریل لین آیا اوے لسی ادب دا سردار نوریاں دا سردار نوریاں دا میرے آقا دا غلام سارے انبیاء صفاں وچ ساڈا نبی امام لون میں گل شروع کر لگا دھیان کریا نے نبی پاک دی عظمت تے چند ایتاں تانوں سنائیاں پنجابی دے اندر ترجمہ بھی سنا دیتا ہن آئیے نبی پاک دی آمد دا مقصد تانوں دسنا چاہنا وا اللہ فرماندے نے رسول من انفسکم یتلو علیہم آیاتہ تیرے پیغمبر آئے نے لوگاں نوں قرآن پاک دی آیتاں پڑھ پڑھ کے سنان واسطے کیڑیاں کیڑیاں آیتاں میرے پیغمبر نے لوگاں نوں سنائیاں تے لوگاں دے عقیدے درست کیتے جہالتاں دور کیتیاں لوگاں نوں زنا تو روکیا شراب تو روکیا جوے تو روکیا بے حیائی تو روکیا برائی تو روکیا سودی کاروبار تو روکیا یہ چاہتا ہے پڑھنا چاہنا وا میرے پیغمبر نے قرآن پڑھیا مشرک معاہد بن گئے میرے پیغمبر نے قرآن پڑھیا بے حیا با حیا بن گئے میرے پیغمبر نے قرآن پڑھیا جڑے بے وفا سن با وفا بن گئے میرے پیغمبر نے قرآن پڑھیا جڑے دشمن سن آپس کے اندر سجن بن گئے میرے پیغمبر نے قرآن پڑھیا جڑے رابطہ نو اٹھ کے ڈکیٹیاں کروالے سڑ رابطہ نو اٹھ کے تہجد بنوالے بن گئے اللہ کو اپن آئیے چاہتا ہے پڑھا اللہ میرے پیغمبر نے لوگوں نو قرآن پڑھ کے سنایا فرمایا وا الہکم الہکم واحد لا الہ الا هو الرحمن الرحیم فرمایا کائنات دے لوگو واٹا الہ ایک کے واٹا معبود ایک کے لا الہ الا هو الرحمن الرحیم او دے تو علاوہ معبود کوئی نہیں معبود کہندے نے جدے نام دی عبادت کیتی جائے جدے نام دا قیام کیتا جائے جدے نام دا رکوع کیتا جائے جدے نام دا سجدہ کیتا جائے جدے نام دیاں نظراں دتیاں جان جدے نام دیاں نیازاں دتیاں جان جدے نام دیاں دیگاں چڑھائیاں جان جدے نام دیاں سبیلاں لگائیاں جان اونوں معبود کہندے نے تے عبادت دے لائق کون ہے بولو کون ہے ٹلے ٹلے بول دے کون ہے اللہ اللہ کلا اللہ اللہ کلا کسے قسم دی کسے عبادت کے اندر کوئی اور شریک اللہ اب پیچھے مہینہ گزریا نا محرم دا تے نبی پاک نے اس مہینے نو کیا شہر اللہ کی گیا شہر اللہ یعنی اللہ دا مہینہ تے اس مہینے دے اندر
پاکستان دے بازاراں تے سبیلاں لگیاں نظر مولا تے نیاز حسین. اللہ میری توبہ. نظر کدے نام دی؟ نیاز کدے نام دی؟ اور دیکھ کدے نام دی؟ سبیل کدے نام دی؟ اللہ دے نام دی. آئیے میں ایک حدیث سناواں تانوں. حبیب کریم جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک علیہ السلام دے صحابی بیان کر دے لے میرے پیغمبر علیہ السلام تشریف فرماؤ. آپ دے کے صحابی کے اندر سنیا بوانا مقام تے میں اونٹ ذبح کرنا چاہنا نظر منیے. میرے پیغمبر فرماتے نے کیا اس جگہ تے جاہلیت بتاں تے لوگوں بت سی؟ صحابی کہنا نہیں سنیا. اللہ دا نبی پاک نے سمجھایا کہ بتاں دی پوجا ہوندی ہوئے تے جانور ذبح کرنا نہیں کرنا. نبی پاک فرماتے نے میرے صحابیاں کیا اس جگہ تے کو میلہ لگیا کرتا سی؟ تے نبی پاک نے صحابی کہتے نے سنیا میلہ بھی نہیں لگیا کرتا سی. اللہ نبی پاک نے تے میلیاں تو منع کیتا. اج شکر کڑو چل کے تے سکی سرور جاندا تے اج شکر کڑو چل کے نارووال تے ظفربال تو چل کے پاک پتن جا رہی ہے, کوئی جناب لاہور جا رہی ہے, کوئی کتے جا رہی ہے. اللہ اکبر. نبی پاک علیہ السلام فرماتے نے صحابیاں اونٹ ذبح کرنا چاہنے بوانا مقام تے کوئی میلہ تے نہیں سی لگدا. صحابی کہندے سونیا میلہ نہیں سی لگدا. آپ فرماتے نے جا اونٹ جا کے ذبح کر لے, اللہ دی نافرمانی دے نظر جائز نہیں. میرے پیغمبر نے قرآن پڑھ کے لوگاں دے عقیدے درست کیتے نے. وائی الہکم الہکم آگے دے میرے پیغمبر دے آن تو پہلا بتاں دی پوجا کیتی جاندی سی, غیر اللہ دی عبادت کیتی جاندی سی. لوگ قبروں تے سجدے کریا کرتے سن. بخاری پاک دے الفاظ نے میرے پیغمبر فرماتے ہیں اولئک اذا مات فیہم العبد الصالح, جن اس قوم دا کوئی نیک بندہ فوت ہو جاندا تے لوگ اودی قبر نوں سجدہ گاہ بنا لیندے, اودی قبر تے جا کے متھا ٹیکن لگ جاندے. نبی پاک فرماتے ہیں اولئک شرار الخلق عند اللہ. فرمایا جڑا بندہ قبر تے سجدہ کر دے اللہ دے ہاں بدترین انسان ہے, سب تو برا انسان ہے, سب تو شہید انسان ہے. پھر میرے پیغمبر نے ویکھیا لوگ قبر تے متھا ٹیک دے نے. آپ نے فرمایا لعن اللہ الیہود والنصارى اتخذوا قبور انبیائہم مساجد. اللہ لعنت فرمائے یہودیاں تے عیسائیاں تے جنہاں اپنے نبیاں دیاں قبراں نوں سجدہ گاہ بنا لیا. جن نبی دی قبر تے سجدہ جائز نہیں تے ولی دی قبر تے سجدہ جائز نہیں. فرمایا رسولا من انفسہم یتلو علیہم آیات. اللہ دی قسم میں اتنا دی گل سنان لگ جاواں تے قرآن پڑھتا جاواں تے مسئلے سمجھاندا جاواں, لیکن میرا وقت مینوں اجازت نہیں دیندا. بس دو حدیثاں تے قید رسولا من انفسہم یتلو علیہم آیات تے پڑھ کے تے بات اختتام لے کے جانا چاہنا. میرے پیغمبر نے قرآن پڑھیا, اللہ میرے پیغمبر نے صحابہ کی تربیت کی تھی. اللہ فرماتے ہیں ایھا الناس انا خلقناکم من ذکر و انثى وجعلناکم شعوبا وقبائل لتعارفوا ان اکرمکم عند اللہ اتقاکم. دھیان کریا جے میں 10-15 منٹ انشاءاللہ میں بات سمیٹ لینی ہے. اگر توجہ نہ کرو گے تے 15 منٹ 45 منٹاں تے اندر بھی کروٹ ہو سکتے نے. توجہ کریا جے, دھیان کریا جے. اللہ میرے پیغمبر علیہ السلام نے قرآن پڑھ کے سنایا. فرمایا یا ایھا الناس, اے کائنات دے لوگو, انا خلقناکم من ذکر و انثى. اللہ کہندے پہلے اساں تانوں ایک جوڑے دے اندروں پیدا کیتا ہے, پھر تواڈے قبیلے تے برادریاں بنا دتیاں نے. کدے واسطے وقبائل لتعارفوا, کسے نوں جٹ بنا دیتا, کسے نوں بٹ بنا دیتا, کسے نوں خان بنا دیتا, کسے نوں عوان بنا دیتا, کسے نوں راجپوت بنا دیتا, کسے نوں گجر بنا دیتا, کسے نوں ہرائی بنا دیتا, کسے نو مائی بلاک بنا دیتا, کسے نو غفاری انصاری تے رحمانی بنا دیتا, کسے نو جناب کوئی برادری دے دیتی. فرمایا یاد رکھیاں جے کوئی جٹ ہے, کوئی بٹ ہے, کوئی خان ہے, کوئی عوام ہے, کوئی چودھری ہے,
وہ गुज्जर है, वो राजपूत है, वो अंसारी है, वो रहमानी है, वो गफारी है। अल्लाह दी नजर दे अंदर पैसे दी कीमत कोई नहीं, अल्लाह दी नजर दे अंदर दौलत का मुल कोई नहीं, अल्लाह दी नजर दे अंदर रियाल ते पाउंड ते डॉलर का मुल कोई नहीं, अल्लाह दी नजर दे अंदर कोठियां ते मुरब्बियां का मुल कोई नहीं। इन्ना अकरमकुम इंदल्लाहि अतकाकुम, अल्लाह दे हाँ इज्जत वाला हो गई है, अल्लाह दे हाँ इज्जत वाला हो गई है जिदे दिल दे अंदर रब दा डर है। भावे टुटियां जुतियां पाण वाला, फटे कपड़े पाण वाला, ऐ वेख ले एक पासे अबू जाहल ते एक पासे काले रंग दा बिलाल, मुल ईमान दा पिया है, मुल तकवे दा पिया है, दौलत दा मुल कोई नहीं जे पिया। अल्लाह अकबर अल्लाह। मेरे पैगंबर ने आके कुरान पढ़ के सुनाया, मेरे पैगंबर ने तशरीफ भी फरमा दी थी, नबी पाक तशरीफ फरमा ने मेरे पैगंबर दे सहाबी मेरे पैगंबर दे कोल बैठे। अल्लाह अकबर नबी पाक दे सहाबी बैठे ने ते करीब ते एक बंदा गुजरे, ठाठ बाट वाले कपड़े सोने पाए ने, एदी जनाब इज्जत ते शोहरत दे चर्चे ने। नबी पाक अपने सहाबी नूं कहंदे ने यार इस बंदे दे बारे तेरा की ख्याल है? तवज्जो है भाई, वो तवज्जो है, तवज्जो है माशाअल्लाह, सुते ते नहीं बह, हाँ तवज्जो करना। हबीब किबरिया जनाब मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम रहमत कायनात फरमाते ने यार ऐ जेड़ा बंदा जांदा पिया है इहदे बारे तेरा की ख्याल है? सहाबी कहंदा सोहणिया इह ते एडा इज्जत वाले जिदे वाल निकाह दा पैगाम भेजे, एदे निकाह दे पैगाम नू फौरन कबूल कर लिया जाए। एडा इज्जत वाले किसी दा सिफारिशी बन के जाए एदी सिफारिश मान ली जाएगी। एडा इज्जत वाले किते खड़ा होके गल करे एदी गल बड़ी ध्यान नाल सुनी जाएगी। मेरे पैगंबर गल सुन के खामोश हो गए ने। थोड़ी देर गुजरी ना एक और बंदा गुजरी है, ऐ माड़ा जिया कमजोर जिया, कोई ज्यादा शोहरत कोई नहीं, फटे पुराने कपड़े पाए ने, कमजोर जिया बंदा। नबी पाक फरमाते ने यार इहदे बारे तेरा की ख्याल है, की तबसरा है? कहंदा सोहणिया ये ते एडा माड़ा ते कमजोर बंदा है, ये किसी वाल निकाह दा पैगाम भेजे इहदे निकाह दे पैगाम नू रद्द कर दिता जाएगा। एडा कमजोर बंदा है, किसी कोले सिफारिशी बन के जाए एदी सिफारिश किसी ने नहीं बननी। एडा माड़ा बंदा है, एक गल करे ते दी गल कोई नहीं सुननी। जिवें साडे माशरे दे अंदर वड्डा बंदा जाए ते SHO कुर्सी छड़ देंदे, गरीब बंदा जाए ते गालियां कढ़दा झिड़का मारदे, चौधरी जावे ते जज भी कुर्सी दे देंदे, माड़ा बंदा जाए ते अंदर दाखल नहीं होण दिता जांदा। ये कहंदा सोहणिया ये ते माड़ा बंदा है, ये निकाह दा पैगाम भेजे इहदे निकाह दे पैगाम नू किसे कबूल नहीं करना। सोहणिया ये किसी का सिफारिशी बन के जाए यदि सिफारिश किसी ने नहीं मननी, ये किसी जगह ते खड़ा होके गल करे तेरी गल किसी ने ध्यान न नहीं सुननी। मेरे पैगंबर बोले रहमत कायनात लब खोले, आप फरमाते हो मेरे सहाबिया जिन्हों तू माड़ा कहंदा पे, जिन्हों तू कहना इनू किसी ने रिश्ता नहीं देना, जिन्हों तू कहंदा पे दी सिफारिश किसी नहीं मननी, जिन्हों तू कहंदा पे यदि गल किसी ने ध्यान न नहीं सुननी, और जेड़ा चौधरी पहले गुजर के गया है ओदे वर्गियां नाल सारी रब दी धरती पर गए फिर भी इस माड़े बंदे दा मुकाबला नहीं हो सकता। इन्ना अकरमकुम इंदल्लाहि अतकाकुम। मेरे पैगंबर ने कुरान पढ़ के सुनाया, जे मैनू हदीस याद आई सुनावा ना ते गल मुकम्मल नहीं होनी। मेरे पैगंबर दे सहाबी हजरत अब्दुल्ला बिन मसूद रजी अल्लाह तआला को फरमांदे ने मैं दरख्त ते चढ़िया मिसवाक उतारन दी गरज दे नाल हवा दा चौंका है ते करके पिंडली तो कपड़ा कट गए। हजरत अब्दुल्ला बिन मसूद छोटे कद दे माड़ियां माड़ियां कमजोर कमजोर पिंडलियां सहाबा दियां नजरां पईयां पिंडली ते मुस्कुरान लग पे हसण लग गए। आप फरमांदे मेरे सहाबा क्यों मुस्कुरांदे पे हो, क्यों हसदे पे हो? नबी पाक दे सहाबा कहंदे ने सोहणिया अब्दुल्ला बिन मसूद दियां छोटियां छोटियां पिंडलियां वेख के हासा आ गए। आप फरमांदे ने खबरदार अब्दुल्ला बिन मसूद दियां पिंडलियां वेख के हंसो ना, मजाक ना उड़ाओ। एक पासे अब्दुल्ला दी पिंडली
رکھ دیتی جائے، ایک پاسے احد پہاڑ رکھ دیتا جائے، پھر بھی عبداللہ دی پنڈلی دا وزن زیادہ ہوئے گا۔ جسم دا وزن نہیں، تقوی دا وزن ہے۔ جسم دا وزن نہیں، ایمان دا وزن ہے۔ جسم دا وزن نہیں اور ذات دا وزن نہیں، اللہ دی قسم صفات دا وزن ہے۔ ان اکرمکم عند اللہ اتقاکم، میرے پیغمبر نے جہالت دا خاتمہ کیتا۔ نبی پاک نے فرمایا ثلاث من فعل الجاہلیہ، تین باتاں جہالت دیاں نے جنہ دے اندر ایک بھی بات ہے وطعن فی النسب، کسی بندے نو نسب دا تانا دینا ہے، تو تے فلاں برادری ہے، تو فلاں برادری ہے، تو انج ہے، تو انج ہے، تو انج ہے۔ اور اسلام دی نظر دے اندر دولتاں دی کوئی اہمیت نہیں، عہدیاں دی کوئی اہمیت نہیں، حسب نسب دی کوئی اہمیت نہیں۔ ان اکرمکم عند اللہ اتقاکم، لو ایت کا ترجمہ مکمل کران دے گل مقامہ، باقی تقریر انشاءاللہ ادھار سی پھر کسی موقع تے کران گے۔ حبیب دنیا جناب محمد صلی اللہ علیہ وسلم، اللہ تعالیٰ نے میرے پیغمبر دے سینہ پاک دے قرآن پاک نازل فرمایا، فرمایا رسولا من انفسکم یتلو علیکم آیاتہ، میرے پیغمبر نے آ کے لوگوں کو قرآن پاک پڑھ پڑھ کے سنایا، وَيُزَكِّيهِمْ لوگوں کا تزکیہ کیتا، وَيُعَلِّمُهُمُ الْكِتَابَ وَالْحِکْمَةَ۔ بس 2 منٹ تواڈے لواں دا وقت نہیں ضائع کرنا چاہتا، فرمایا وَيُعَلِّمُهُمُ الْكِتَابَ وَالْحِکْمَةَ، میرے پیغمبر نے آ کے اپنی امت کو 2 باتاں سکھائیاں نے، ایک قرآن تے دوسری حدیث۔ اللہ وَيُعَلِّمُهُمُ الْكِتَابَ وَالْحِکْمَةَ، علماء کی مجلس ہے، حکمت تو مراد نبی پاک دی حدیث ہے، کتاب تو مراد اللہ دا قرآن ہے۔ پہلے اللہ تعالی نے کتاب حکمت دا ذکر فرمایا، بعد میں اللہ فرماتے ہیں وَإِنْ كَانُوا مِنْ قَبْلُ لَفِي ضَلَالٍ مُبِينٍ، اس کو پہلا لوگ جہالت دے اندر سن، گمراہی دے اندر سن۔ یہ تو پتہ لگ دے جڑا بندہ قرآن و حدیث کو اپنا لیندا ہے جہالت وچوں نکل جاندا ہے، جڑا بندہ قرآن و حدیث کو کٹ کے کسے رستے تے چل دے ہو، آج بھی جہالت دے اندر ہے۔ آج بھی قرآن و حدیث تو ہٹ کے جڑا چل دے ہو، آج بھی وَإِنْ كَانُوا مِنْ قَبْلُ لَفِي ضَلَالٍ مُبِينٍ۔ اس تو پہلا اللہ نے فرمایا وَيُعَلِّمُهُمُ الْكِتَابَ وَالْحِکْمَةَ، اور مبارک ہے مرجان والیوں، سالانہ کانفرنس کرام دیو اہل حدیث کے نام تے الحمدللہ ثم الحمدللہ، اہل حدیث کو سعادت دے جڑا اڈ تو 1450 سال پہلے میرے پیغمبر نے سانو پیغام دیتا ہے، دین دیتا ہے، وہ قرآن و حدیث ہے۔ الحمدللہ اڈ ساڈے دامن دے اندر بھی قرآن و حدیث ہے۔ آج ساڈے دامن دے اندر بھی قرآن و حدیث ہے۔ بولو ساڈے دامن دے اندر بھی، ساڈا بچہ بھی کہندا ہے اہل حدیث کے 2 اصول، ہدی اللہ واطیع الرسول، اور انشاءاللہ قیامت تک قرآن سلامت رہے گا، حدیث مصطفیٰ سلامت رہے گی۔ جڑے حدیث دے منکر نے انہوں نے چھتر پیندے رہن گے، جویں قرآن دا دفاع ہوندا ہے انشاءاللہ حدیث مصطفیٰ دا بھی دفاع ہوتا رہے گا۔ اللہ تعالیٰ کو دعا ہے اللہ تعالیٰ نبی پاک دے آمد دے مقصد کو سمجھن دی توفیق عطا فرمائے۔ جتھے نبی پاک دی ذات نال پیار ہے اتنے نبی پاک دے مشن نال بھی پیار کرنا چاہیے، نبی پاک دی بات نال بھی پیار کرنا چاہیے۔ بڑیاں ساریاں باتاں کروالیاں لیکن مناسب نہیں۔ اللہ تعالیٰ میری تہاڈی حاضری قبول و منظور فرمائے۔ جن بزرگاں نے اس بزم کو سجایا اللہ زندگی کے اندر برکت عطا فرمائے۔ اے دے بانیان جڑے اس دنیا تو چلے گئے اللہ کروٹ کروٹ جنت الفردوس کے اندر اعلیٰ مقام عطا فرمائے۔ اس مسجد دے جتنے نمازی فوت ہو گئے اللہ سب کی مغفرت فرمائے۔ پورے قوم دے اندر کوئی بھائی کوئی بہن بیمار ہے اللہ شفائے کاملہ عاجلہ نصیب فرمائے۔ اللہ بے اولاداں نو اپنی رحمت نیک صالح نورینہ اولاد عطا فرمائے۔ آخر دعوانا ان الحمدللہ رب العالمین۔